اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ آقا جی ہر ویلے سب کچھ تک دینے، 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 آقا جی نو خبر زمانے پر دیے، آقا جی نو خبر زمانے پر دیے، آقا جی نو خبر زمانے پر دیے، آقا جی نو خبر زمانے پر دیے۔ مولا تے تو نظر محمد دی منگا، مولا تے تو نظر محمد دی منگا، مولا تے تو نظر محمد دی منگا، ڈوب دی نیا نظراں صدقے تر دیے، ڈوب دی نیا نظراں صدقے تر دیے، ڈوب دی نیا نظراں صدقے تر دیے۔ آقا بن کوئی اللہ والا نہیں بنتا، آقا بن کوئی اللہ والا نہیں بنتا، آقا بن کوئی اللہ والا نہیں بنتا، نظر محمد اللہ والا کر دیے، نظر محمد اللہ والا کر دیے، نظر محمد اللہ والا کر دیے، نظر محمد اللہ والا کر دیے۔ مرشد دادر آقا جی دادر والا، مرشد دادر آقا جی دادر والا، مرشد دادر آقا جی دادر والا، ایویں نہیں دنیا ایتھوں تر دیے، ایویں نہیں دنیا ایتھوں تر دیے، دنیا ایتھوں تر دیے، ایویں تے نہیں دنیا ایتھوں تر دیے۔ مرشد دا دیدار بڑا نورانی ہے، مرشد دا دیدار بڑا نورانی ہے، مرشد دا دیدار بڑا نورانی ہے، خلقت تک تک اللہ اللہ کر دیے، خلقت تک تک اللہ اللہ کر دیے،
خلقت تک تک اللہ اللہ کر دیے۔ اللہ نے مخلوق جھکائی اس در پہ، اللہ نے مخلوق جھکائی اس در پہ، اللہ نے مخلوق جھکائی اس در پہ۔ شان بڑی اونچی آقا دے در دیے، شان بڑی اونچی آقا دے در دیے، شان بڑی اونچی آقا دے در دیے۔ ویتے نہیں دنیا اے تو تر دیے، ویتے نہیں دنیا اے تو تر دیے۔ شان بڑی اونچی آقا دے در دیے۔ جیڑا چاوے دل نل رت شاہ جیدہ، جیڑا چاوے دل نل رت شاہ جیدہ، جیڑا چاوے دل نل رت شاہ جیدہ۔ شیخ تے پہلا مریے تانگل بن دیے، شیخ تے پہلا مریے تانگل بن دیے، شیخ تے پہلا مریے تانگل بن دیے، شیخ تے پہلا مریے تانگل بن دیے۔ ڈب دی نیا نظراں صدقے تر دیے، ڈب دی نیا نظراں صدقے تر دیے۔ شیخ تے پہلا مریے تانگل بن دیے، شیخ تے پہلا مریے تانگل بن دیے۔ جو داسی نظراں نال چل دائے، جو نے داسی نظراں نال چل دائے، جو نے داسی نظراں نال چل دائے۔ ویتے نہیں خالی چولی پر دیے، خالی چولی پر دیے، ویتے نہیں خالی چولی پر دیے، ویتے نہیں دنیا تو تر دیے، ویتے نہیں دنیا تو تر دیے، ویتے نہیں دنیا تو تر دیے۔ آقا جی ہر ویلے سب کچھ تک دینے، آقا جی ہر ویلے سب کچھ تک دینے، آقا جی ہر ویلے سب کچھ تک دینے۔ آقا جی نو خبر زمانے پر دیے، آقا جی نو خبر زمانے پر دیے، آقا جی نو خبر زمانے پر دیے۔